اللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم۔ اور پچھلے جمعے دے اندر جنت دے دروازیاں دا تذکرہ کیتا گیا سی، اور جنت دے 8 دروازے، اونا 8 دروازیاں دے اندروں ایک دروازے دا نام باب الجہاد، ایک دروازے دا نام باب الجہاد۔ اللہ دے رستے تے جہاد کیتا ہوئے گا۔ آج فلسطین تے ظلم و تشدد دی انتہا ہو گئی ہے۔ میں مثال دے کر سمجھانا چاہنا یا آج کسی نو بل زیادہ آ جائے نا، میٹر دا بل زیادہ آ جائے یا گیس دا بل زیادہ آ جائے، بندے دی حیثیت تو ود کے بل آ جائے، جنہ بندہ تار نہیں سکتا، ساری رات بندے نو نیند نہیں آتی، بندے نو نیند ایسے پریشانی چ رہندا وے، میں انہا بل نہیں تار سکتا، اگر بل نہ تریا تے بتی دا میٹر لت جائے گا، گیس دا میٹر لت جائے گا، اور تو میٹر واسطے پریشان ہونا وے، اور جنہ مظلومہ دے گھر ہی نہیں رہے، جنہ دے کاروبار ہی نہیں رہے، کئی ایسے بچے فلسطین کے اندر بلک رہنے، رو رہنے، جنہ دے والدین دنیا تو چلے گئے۔ ایک بچے دی ویڈیو میں دیکھ رہا سا، وہ ہسن دیا وے، چھوٹا جہا بچہ وے، لیکن اس بچے نو کی پتا محبت کرن والی ماں دا سایہ بھی میرے سر تے نہیں رہا، اور لاڑ لڈان والا جڑا باپ ہے وہ بھی میرے سر تے نہیں رہا۔ حضرات، سانو فلسطین دے جڑے مسلمان نے اونا دے نال خیر خائی کرنی چاہیے۔ آج دے مسلمان جڑے ٹک ٹوک دے اندر مشغول نے، اپنے کاروبار دے اندر مشغول نے، لیکن اینا مظلومہ دی کوئی حاوی نہیں پوچھ رہا۔ حضرات، جڑے لوگ اینا دی مدد کر سکتے نے، کل قیامت دا دن ہونا میں اللہ پاک نے پوچھنا میں، اینا لوگاں دے کولوں پوچھو نہیں ہے۔ آقا نے فرمایا المسلم کا جسد الواحد، جڑا مسلمان ایک جسم دی منندے، ایک جسم دی منندے، اور جسم دے کسی سے جب بھی تکلیف ہوئے پورا جسم تکلیف محسوس کرتا ہوئے، پورا جسم کسی دی انگل کٹیچ جائے پورا جسم تکلیف محسوس کرتا ہوئے، اور ایسی کیسے مسلمان ہیں؟ ساڑھے سامنے فلسطین تے ظلم و تشدد بمباری کیتی جا رہی ہے، ساڑھے کل ایڈمی طاقت بھی، اور انہیں ایڈمی طاقت دا کی کرنا وے کہ جڑے کتے اوکھے بیلے اے ایڈمی طاقت کام نہ آوے، اے جو انہاں دا کام نہ لیا جائے۔ حضرات، جتنے بھی اسی مسلمان ہیں، جتوں تک اسی انہاں دی مدد کر سکنے ہیں، انہاں واسطے آواز اٹھا سکنے ہیں، سانو آواز بول دے نہیں۔ اور جتنیاں بھی اسرائیل دے پروڈکٹ اشیاء نے، سانو اونا چیزاں دا استعمال سارے نہیں بول دے، سانو اونا چیزاں دا استعمال نہیں کرنا چاہیے، سانو اونا چیزاں دا استعمال، کئی بندے کوک پیپسی بڑے شوق دے نال پیندے نے، آج کوئی ساڑھے بیٹے نو قتل کر دے، ساڑھی بیٹی نو قتل کر دے، یا کسے ساڑھے خاندان دے اندروں کسے فرد نو کوئی بندہ قتل کر دے، اسی ہرگز گوارا نہیں کران گے انہوں کسے قسم دا بھی فائدہ پہنچے، اسی گوارا نہیں کران گے۔ آج تسی وعدہ کرو، آج تو بعد کوک پیپسی اسی بول دے نہیں، جڑے اسرائیلی نے چپ کیتے رہن، جڑے فلسطینی دے نال نے وہ بولو آج تو بعد اسی کوک پیپسی، چاچا جی تسی نہیں بولتے کوک پیپسی، آج تو بعد اسی کوک پیپسی نہیں پینی، اور جس چیز کا پتہ چل جائے اے اسرائیل دی پروڈکٹ ہے اسی وہ چیز استعمال، کل قیامت اندر پوچھا جانا میں انہاں چیزاں دے بارے۔
حقیقت بات ہے اج جڑے لوگ انہاں دی مدد کر سکتے نے جڑے ہاتھ تے ہاتھ رکھ کے بیٹھے نے تسی ویکھ لو جلسے اور الیکشن ہوئے جڑیاں سیاسی جماعتاں نے جوش و خروش دے اندر ہوندیاں نے ہر پاسے فلیکس اشتہار جلسے جلوس ہون جتنیاں بھی مذہبی جماعتاں نے وہی جلوس کٹ رہی ہیں اکثریت جڑیاں مذہبی جماعتاں نے دیندار لوگ نے وہی آواز اٹھا رہے ہیں سیاستدان کتے گئے ایم پی اے ایم این اے حکمران کتے نے انہوں نے پتا کوئی نہیں جڑے لوگ نہیں آواز اٹھا رہے انہاں نو اللہ نو جواب دینا پائے گا اور ایسے لوگاں واسطے ترانہ میں جڑے انہاں دی مدد کر سکتے نے پر مدد نہیں کر رہے ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں فلسطینی بہن پکارے تینوں نینداں آیاں گوڑیاں او بھلاں تو سونے بچے بھلاں تو سونے بچے پے کافر گولیاں مار دے منہ کر کے ساڈے ولے او سانو نے پکار دے تو جیندہ ہی مر گئیو تو جیندہ ہی مر گئیو تینوں کیڑیاں پہ گیاں مجبوریاں ظالم نو ظلم تو روکو یا پالو ہتانچے جوڑیاں میرے مسلمان ویرا تیرا میرا نبی قرآن اکو میرے مسلمان ویرا تیرا میرا نبی قرآن اکو دین اکو رب رحمان اکو پھر کیوں کر بیٹھائیں دوریاں ظالم نو ظلم تو روکو یا ہتھاں چے پالو چوڑیاں فلسطینی بہن پکارے تینوں نینداں آیاں گوڑیاں جڑے لوگ آج انہاں دی مدد کرن جو کہ مدد نہیں نہ کر رہے کسی دے گھر اگ لگی ہوئے جڑی چنگاری ہے نا وہ آنڈیاں گوانڈیاں وال بھی چلے جاندی ہے چنگاری اور پہلی چ اگ لگی ہوئے مونجی کنک نو تے جڑے نال دے کلے ہوندے نے وہ بھی سڑ جاندے نے وہ بھی سڑ جاندے نے اگر اج اسی انہاں دی مدد نہیں کران گے ایک وقت آئے گا ساڈے تے بھی ظلم و تشدد کیتا جائے گا ساڈے بچے بھی بلکن گے لیکن ساڈی مدد واسطے بھی کوئی نہیں آئے گا جو بیجنا میں وہی وڈنا میں جو بیجنا میں وہی وڈنا میں اسرائیل دی کوئی بھی پروڈکٹ اسی استعمال اور سارے نہیں بول دے کوک پیپسی اسی استعمال نہیں کرنی اور جڑیاں چیزاں تو بچیا جا سکتا وے انشاءاللہ الرحمن اسی بچنا وے اور ساتھی جی بات تسی ویکھو اسی سارے مسلمان ہیں سارے نے صاحب لانا میں اپنا اپنا جائزہ لانا میں دسو ساڈے جڑے سی بیٹھے ہیں ایتھے کنے ایسے نے جنہاں نے انہاں واسطے ہاتھ اٹھا کے اللہ دے کولوں دعا کیتی ہوئے سوچن والی گل ہے اور چلو اسی پیسہ خرچ نہیں کر سکتے اوتھے اسی نہیں جا سکتے اسی کدی انہاں واسطے دعا کیتی اللہ کولوں اللہ تو انہاں دی مدد فرما اللہ تو غیبی مدد انہاں دی فرما اوے اسی جانا تے دور دی بات ہے انہاں دی مدد کرنا تے دور دی بات ہے ساڈے تے انہاں واسطے دعا یا کلمات واسطے ہاتھ بھی نہیں اٹھ رہے اسی تے انہاں واسطے دعا بھی نہیں کر رہے اور کم سے کم انہاں واسطے سانو دعا کرنی چاہیے اور جڑا بندہ تحریری لحاظ دے نال انہاں دی مدد کر سکدا وے انہوں تحریری لحاظ دے نال فیس بک سوشل میڈیا تے ورک کرنا چاہیے وے اور جڑا زبان دے ذریعے گفتگو دے ذریعے انہاں دی حمایت کر سکدا وے انہوں حمایت کرنی چاہیے دس میں او عمل رہا سا جڑے عمل کیتیاں اللہ پاک جنت دے دروازے کھول دیندا وے جنت دے دروازے کھول دیندا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا صلت المرأة خمسا عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ